جو بیٹی کی عظمت کے حوالے سے مفصل خطاب کر رہے تھے، اب میں بنا تمہید دعوت دے رہا ہوں ان سے قبل امان عمر عثمانی صاحب اور انشاءاللہ شان فقر مدینہ حافظ سرفراز نظمی صاحب اور قاری جاسم لوگ تشریف لا رہے ہیں انشاءاللہ الرحمن وہ سیرت یوسف اور حسن یوسف انشاءاللہ جان کریں گے قاری جاسم بلوچ صاحب۔ اور میں بلا تمہید دعوت دے رہا ہوں گجر والے سے عزیز الرحمن حاکم عظیم نواز خطیب حق و صداقت کی نشانی 9 سال کا حسین بہتر میری مراد خطیب الحسن ملا علیہ السلام حضرت مولانا امان عمر عثمانی صاحب دعائیں اور اپنے مخصوص انداز میں کتاب و سنت کی روشنی سے ہمارے دلوں کو مقدر فرمائے۔ نعرہ تکبیر، ماشاءاللہ چلتے پر سارے نعرہ تکبیر، تاجدار ختم نبوت حضرت مصطفیٰ شان مصطفیٰ۔ میں تہاڈا گل سن لو، گل میری سن لو، میں تہاڈا جلسہ جڑا نا مینوں اللہ دی رحمت نال کامیاب کرنا چاہتا۔ رضوانی صاحب امام صاحب وہ بھی انداز اچھا ٹھیک بہت دیکھو اب کاری جا کے لوگ انداز بکھرا ہو تھوڑی جی چاشنی تہاڈی بدل جائے۔ جو عالم دین سمجھ رہے ہیں نا عالم دین مسئلے خدا دی قسم کھا کے کرام کا ایک خاص کا بدلہ نہیں لے سکتے۔ ایک اور کرام ہے جس کے بعد اللہ نے قرآن کے اندر فرمایا العلماء ورثۃ الانبیاء، یہ عالم دین ہے جو میرے دین کے محافظ ہیں، میرے علم کے بارے میں۔ میں آج نبی صاحب نے آپ کا بیان مشہور ہوں، آپ کا بھی فیصلہ بہت اچھا رہا۔ روشنی کریں گے قرآن سے آگے جناب خود بھی کیا تو زیادہ رہتا ہے گا جناب سرفراز احمد نظمی صاحب۔ عام بندہ جڑا نا عام بندہ او دی کدے واری لگی ہوئے تے او واری نہیں دیندا، تے مولوی واری دیندا اپنی جو پروگرام بنیا جو فیصلہ ہویا وہ یہ ہوئی سی کہ اس تو بعد عثمانی صاحب دا بیان ہوندا، پھر میں طالب علم کوئی عرض کردہ انی دیر تک حضرت قاری یاسین بلوچ صاحب تشریف لے آندے، یہ ہوئی فیصلہ ہویا۔ لیکن میں اپنے بھائی نو سبقت دیتی، میں کہ تسی میرے تو بعد بیان کرو۔ قاری عمران ربانی صاحب دا بھی انداز ہوئی، عثمانی صاحب دا بھی انداز ہوئی، تے میں وچنا یہ پروگرام بنایا کہ تہاڈی نہ تھوڑی جہی نا وہ سواد بدلیا جائے۔ بدلن دا پروگرام ہے یہ کوئی ایدی آواز جڑی نا یہ کھولو، اے مسجد ہے، اے تسی ایدی آواز کھولو یار، اے چل رہا ہے سپیکر۔ جی چو صاحب چھیتی آ جاؤ، چھیتی سواد تے نہ مولوی پانی پیوے نہ کوئی تو سامعین چ پانی پیوے۔ سواد دی نیت نال سارے احباب درود شریف پڑھ لو۔ استغفر اللہ لا حول۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔
لله وكفى وسلام على عباده الذين اصطفى والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله میری آواز کھولو یار تسی میرے انہوں جتے سیٹ کرنا نہ انہیں کر لو بالکل بند کر دیتی آواز وہ بند کرو نہیں کو تیری ڈیک دی آواز کھولو ہاں اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم رب زدنی علما رب زدنی علما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم سبحانك لا علم لنا اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم صدق اللہ خالق مولانا العظیم یا الہی دکھا دے ہم کو مکہ اور مدینہ
یا الہی دکھا دے ہم کو مکہ اور مدینہ کیسی بستی ہے جہاں دن پر رات مولا تیری رحمت ہی رحمت برستی ہے۔ قابل سب احترام معزز مکرم بزرگوں، عزیز بھائیوں، نوجوان محبوب ساتھیوں، قابل سب احترام نہایت واجب الادب میری معظمات مکرمات اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں، مختصر حمد و ثنا کی بات لکھاں کروڑا اربا کھربا درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا رحمت دو جہاں سرور کون و مکان حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ واسطے آج کی یہ عظیم الشان فقید المثال سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس میرے نہایت قابل قدر عزت مآب محترم جناب حاجی غلام الرسول صاحب اور نہایت قابل قدر محترم جناب چودھری محمد نعیم صاحب مجاہد انتھک محترم جناب خالد خان صاحب ان احباب دی پرخلوص دعوت تے وعدہ دے مطابق بندہ آپ دی خدمت دے اندر حاضر ہے۔ آپ حضرات نے ایک سال دے اندر کئی مرتبہ محبت اور پیار دا اظہار کیتا ہے۔ اللہ دے حضور دعا ہے کہ میری اور آپ دی اور علماء اکرام دی حاضرین و اللہ قبول و منظور فرمائے۔ میں دیکھ رہا کہ تہاڈا بڑا حوصلہ ہے، بڑی ہمت ہے تہاڈی کہ تسی 12 دے قریب تقریباً ٹائم ہو چکے ہے کہ تسی اجے تک ستے ہاں نہیں تسی جاگ دے ہو، میں بھول گیا اجے تک تسی بھولیا نہیں میں تسی اجے تک تانوں بیدار کرنے واسطے گل کیتی اجے تک تسی
میرے تو قبل آپ نے شیر ربانی حضرت مولانا قاری محمد عمران ربانی صاحب دامت برکاتہ العالیہ دا مدلل اور بڑا پر مغز بیان سماعت فرمایا ہے. تساں تے بھوکا مار رہے ہیں. اللہ اکبر. اس مسجد دے خطیب میرے برادر مکرم مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا عمر خطاب صاحب اللہ انہ دی محبت نو قائم اور دائم رکھے. مولویاں دی باری آئے تے آمین ٹلی کس کے کہو آمین. تو سب بڑے پھول برسائے نا مولویاں تے اور جننے برسائے نا ساری ٹیری میرے سامنے پئی ہے. میں تو آڑے دے سٹنے شروع کر دینا. سبحان اللہ کہو. چلو پھولاں دی باری سبحان اللہ کیا جی. تھوڑی دیر پہلے 2-4 مہینے نہیں ہوئے دوسری ایک مسجد دے اندر میں بیان کیتا شان مکہ و مدینہ. حاجی صاحب دا پھر آرڈر چلیا گیا کہ انہوں کہہ رہے کہ وہی بیان کرنا ہے. سنن دا ارادہ ہے ٹیکا چھڈو. ہاں تسی بھی اگے آ جاؤ. ہوں تسی اگے جا کے مینوں ملو تے تہاڈوں میں ایتھے نہ باواں پھر سواد تے نہیں. اکھ ہوئے نا مولوی دی تے ان سارا پتہ لگتا ہے کہ اے کون ہے تے او کون ہے. مینوں ساری سمجھ آ رہی ہے. تسی جتھے جتھے بیٹھے ہو نا میں تانوں پورا چیک کر رہا ہوں. تسی ایتھے سیٹ ہو. اللہ اکبر. یہو جہا مجاہد اسلام ہی تانوں نہیں لبنا. اللہ اکبر. توجہ فرمانا غور کرنا. اللہ پاک نے نا اپنا گھر بنایا ہے. اور مصطفیٰ علیہ السلام انہوں نے اللہ پاک نے مدینہ دیتا ہے. بیت اللہ بھی عظمت والا ہے تے مدینہ بھی. بولو یہ دو گھر بڑے آلہ نے. قرآن بھی عظمت والا ہے اور محبوب علیہ السلام دا فرمان بھی عظمت والا ہے. دنیا دے اندر اللہ پاک نے بڑیاں چیزاں پیدا کیتیاں نے. توجہ میرے معزز سامعین. اللہ اکبر یا حی یا قیوم. بڑیاں چیزاں اللہ نے پیدا کیتیاں. بیت اللہ ورگا کائنات وچ گھر نظر نہیں آندا تے نبی دے شہر ورگا دنیا تے شہر نظر نہیں آندا. اسی طرح یہ جو گئے ہو یا نہیں انشاءاللہ جانا ہے. کب انشاءاللہ انشاءاللہ جانا ہے. تسی لوک کے نہ بھو کرسی پاوے ایتھے لے آؤ. اللہ اکبر. پانی بڑے نے. زم دا پانی سارے پانیاں تو آل ہے. کتاباں بڑیاں نے. کتاباں وچوں سب تو اعلی افضل کتاب کلام اللہ. ٹھنڈی سبحان اللہ کہہ رہے چول شل کھا لیں.
آ تو پھر اس ٹائم سے پھر سبحان اللہ انج دی نکلنی اللہ تانوں مکے لے جائے اللہ تانوں مدینے لے جائے مکہ بھی عظمت والا تے مدینہ بھی عظمت والا ڈون سبحان اللہ کہو تو ایک جملہ دیا میں ایڈی ٹھنڈی سبحان اللہ کس کے کہو سبحان اللہ اللہ اکبر جنہ شہرہ وچ محبوب نے اپنے قدم لائے نے اللہ نے انہاں شہرہ نو اچھیاں کیتا ہے جنہ شہرہ وچ محبوب نے اپنے قدم رکھے نے اللہ نے انہاں نو مکے تو مکہ المکرمہ بنا دیتا ہے حضور جدو ہجرت کر کے گئے یسرب دی وادی خجورہ دی وادی دے اندر مدینے دا پہلا نام جڑا سی وہ کی سی یسرب بولیے ذرا کی سی یسرب حضور نے اپنے قدم رکھے مکے اندر اللہ نے مکہ المکرمہ بنا دیتا حضور علیہ السلام نے اپنے پیر مبارک یسرب خجورہ والی وادی دے اندر رکھے تے پروردگار نے اس شہر نو مدینہ المنورہ بنا دیتا ہے جتھے میرا محبوب پیر رکھے او جگہ آلہ ڈون سبحان اللہ کب میں اگلی گال کر لگا جتھے میرا محبوب پیر رکھے او جگہ آلہ اللہ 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 تے جس صدیق نال میرا محبوب سینہ لاوے وہ سینہ کیوں نہ آلہ ہوئے جس اب عمر نال میرے محبوب سینہ نال او سینہ آلہ عثمان نال محبوب سینہ نال او سینہ آلہ عثمان نال سینہ نال او سینہ آلہ حضور علیہ السلام دی اصحاب آلہ حضور دی ازواج دے بنات آلہ میرے معزز سامعین توجہ کر میرے محبوب علیہ السلام دے نال جڑا لگ گیا ہے رب نے انہوں اچھیاں کر دیتا ہے رب نے انہوں بولو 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 ذرا رب نے انہوں اچھیاں کیتا ہے تے پھر مکہ بھی اچھا ہو گیا مدینہ بھی اچھا ہو گیا اللہ فرماندے نے سونیا تو آج پیر رکھ ذرا مکے وچ تو پیر تے رکھ تو مدینے وچ پیر تے رکھ تے پھر ہوئے گا کی الہ العالمین نے اعلان فرمایا لا اقسم بہذا البلد سونے محبوبہ تو مکے پیر رکھے گا میں مکے نو مکہ المکرمہ بناواں گا سونے محبوبہ تو مدینے پیر رکھے گا میں مدینے نو مدینہ المنورہ بناواں گا توجہ میرے معزز سامعین اللہ اکبر یا حیو یا قیوم میں پھر پوچھ سکنا وا میں پھر سوال کر سکنا وا تو آڈے نالی گل کرنا وا آئیے ذرا توجہ فرمانا میں ایک بندے نال سوال کرنا یار تو کتھے چلے او آندہ میں لاہور چلا علی حجویری دے دربار تے ایک نو میں سوال کرنا تو کتھے چلے او آندہ میں گولڑے شریف چلا دوجے نو سوال کرنا وا تو کدھر دا ارادہ کیتا ہے او آندہ میں اجمیر شریف چلا وا ایک اور نو سوال کرنا وا تو کدھر چلے اے آندہ یار میں اچ شریف چلا وا اگر کوئی بندہ ساڑھے کولو سوال کر دائے نا تسی کدھر نو جاڑے تے اسی جواب دینے کملیا تو اوچ دیا گلہ کرنا ہے تو گولڑے دیا گلہ کرنا ہے تو اجمیر شریف اجمیر دیا گلہ کرنا ہے نا میرے کولو پوچھے گا تے اسا جانے یا مکے جانے یا مدینے جانے ٹھنڈی سبحان اللہ کہیں سارے سبحان اللہ کہو اسا جانے یا مکے جانے
ओ बोलो जिन्ना मक्के जाना है, ओ मेरे सुते सामईन सारे बोलो असा किथे जाना है? मक्के जी, मक्के मदीने, मक्का ते मदीने। ऐ प्यारे ने भी जाना है 29 नू, हैं जाना या कौन है? इंशाअल्लाह जी 29 इंशाअल्लाह, इंशाअल्लाह ते असा भी इंशाअल्लाह जाना है, इंशाअल्लाह हैं इंशाअल्लाह कहो असा भी जाना है। ते असी आने असी किधर नू जाने असी मक्के वाल जाने असी मदीने वाल जाने ना। सुभान अल्लाह सुभान अल्लाह। मैं अज इशारियां नाल इंज करके कट कट के जरा तेरी झोली विच मैं अपना वाज पाना चाहना वा। आइए जरा तवज्जो फरमाना ना। बंदा तैयारियां करदा है ना, बंदा पासपोर्ट बनांदा है ना, टिकट होके हो जाती है ना। इधर जनाबे वाला पुत्र तैयारियां करदा है ना, किधरे बाबा तैयारियां करदा है, किधरे मां तैयारियां कर दी है, किधरे वीर तैयारियां करदे ने। जो बंदा मक्के दी तैयारी करदा है, मदीने दी तैयारी करदा है ना, मैनू उस किबरियाई दी कसम है बंदे दा दिल बाग बाग हुंदा है, बंदे दा दिल ठर जांदा है ना। क्यों दिल बाग बाग हुंदा है, क्यों दिल ठरदा है बंदे दा? बंदे दे दिल विच एक मुहब्बत दी लहर दौड़दी है ना, बंदे दे दिल विच एक प्यार दौड़दा है ना कि अल्लाह मैं तेरे मक्के आ रहा वा, तेरे सोने नबी दे शहर मदीने आ रहा वा। अल्लाह सोने तेरे खजाने भरे ने, सोने रब्बा तेरे खजाने विच थोड़ा कोई नहीं। सोने रब्बा मरबिया नाल ऐ मेरे परवरदिगार कोठियां नाल बैंक बैलेंसां नाल तेरा घर नहीं वेखया जांदा, तेरा घर वेखया जांदा तेरे फजल नाल, तेरे करम नाल, तेरी रहमत नाल। मैं ते कई ऐसे लोग भी तके ने, उन्हां नाल मैं गल्लां कीतियां ने, उन्हां कोलों मैं पुछया है ना जेड़े फ्रूट दियां रेड़ियां लांदे ने, जेड़े जनाबे वाला गंडेरी दियां रेड़ियां लांदे ने ना, सारा दिन मजदूरियां करदे ने ना, ते उन्हां नूं बंदा पूछे ना वो रेड़ियां लाण वाले मजदूरियां करन वाले वो सिर ते दाबड़े चुकन वाले उन्होंने सवाल करके वेखो ना, मक्का वेखिया ही है, मदीना वेखिया ही, वो आखेगा मौलवी साहब कोई और गल करो। रब ने कई दफा मक्का भी दिखाया ते कई दफा मदीना भी दिखाया, ते पता लगा कि मक्का जड़ा है पैसिਆਂ नाल, मदीना जड़ा पैसिਆਂ नाल नहीं देखा जाता बल्कि अल्लाह दे फजल नाल वेखया जाता है। इधर बंदा तैयारी करदा है ना, अपना बैग तैयार करदा है, ओदे विच खाण दियां चीज़ां, ओदे विच जनाबे वाला अपने कपड़े, ओदे विच जनाबे वाला अपना इहराम बनदा है ना, इहराम रखदा है ना। चलदा चलदा बंदा किथे जांदा है? एयरपोर्ट ते हैं, अल्लाह तुहानू एयरपोर्ट ते ले जाए। आहो कहो इंजी आमीन। हैं ते तुसी आ जिहड़ा तुहाडे नेड़े एयरपोर्ट है ना, इत्थे नहीं अपड़ना, कस के कहो आमीन। बंदा इत्थे जांदा एयरपोर्ट ते जहाज विच बैठदा, जहाज उड़ पैंदा, जहाज उड़ पैंदा, बंदे दे दिल विच अजीब एक उमंग पैदा हुंदी है, बंदे दे दिल विच अजीब एक मुहब्बत पैदा हुंदी है ना। सुभान अल्लाह सुभान अल्लाह। चलदा चलदा बंदा, चलदा चलदा बंदा, चलदा चलदा बंदा मक्के टुर जांदा है, ते जदों मक्के जांदा ते बंदे दा दिल करदा है ना मैं अपना बैग इत्थे सट्टा, अपना समान इत्थे सट्टा, ते
میں مسجد حرام وچ ٹر جاواں میں بیت اللہ وچ ٹر جاواں لیکن بندہ اپنی رہائش گاہ تے جاندا اے نا اوتھے اپنا سامان رکھدا اے نا پھر انج کر کے جاندا ہے اے اللہ دے گھر وال جاندا اے نا سبحان اللہ کہو میں تہاڈی نبض تے ہاتھ رکھ لیا تہاڈی نبض تے ہاتھ رکھ لیا سارے سبحان اللہ کہو اللہ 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 سانو مکے لے جائے اللہ سانو مدینے لے جائے تے اسے سال ہی لے جائے اسے واسطے پھر میں کیا کرنا دعا ہر سال ہے میری کہ میں مولا دی گھر جاواں اجے سبحان اللہ نہیں پوری ہوئی کس کے کہو سبحان اللہ تصورات دی دنیا وچا اللہ تینوں مکے لے جائے اللہ تینوں مدینے لے جائے دعا ہر سال ہے میری دعا ہر سال ہے میری کہ میں مولا دی گھر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دی گھر جاواں کہ میں مولا دی لاؤ تھوڑا جا زور بولو تھوڑا جا دعا ہر سال ہے میری کہ میں مولا دی گھر جاواں کرے منظور جی اللہ کرے منظور جی اللہ میں حج کا بیدہ کر آواں دعا ہر سال ہے میری دعا ہر سال او بولو میرے سوتے سامعین سارے بولو وہ دوسرے بھائیاں دا مجمع ہوندا نا دوسرے بھائیاں دا تے انہاں نا نری سبحان اللہ علی سی کہنی کچھ اور بھی کرنا سی ہیں کچھ اور بھی کرنا سی اللہ سانو سبحان اللہ کہن دی توفیق عطا فرماتا ہے دعا ہر سال ہے میری دعا ہر حاجی صاحب تہاڈی نظر شیئر کرن لگا دعا ہر سال ہے میری کہ میں مولا دی گھر جاواں کہ میں مولا بولو بولو کہ میں مولا دی گھر جاواں کہ میں مولا دی کہ میں مولا دی گھر جاواں کہ میں مولا دی گھر جاواں کہ میں مولا دی گھر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دی گھر جاواں کرے منظور جے اللہ کرے منظور جے اللہ میں حج کا بیدہ کر آواں کعبہ کعبے والے دا کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا کعبہ کعبے والے دا مدینہ کملی والے دا دعا ہر سال ہے میری کہ میں مولا دی گھر جاواں کہ میں مولا دی گھر جاواں مکہ بھی آلہ تے مدینہ بھی آلہ مکہ بھی عظمت والا تے مدینہ بھی عظمت والا مکہ بھی شان والا مدینہ بھی شان والا مکہ بھی مقام والا تے مدینہ بھی مقام والا انج کر کے بندہ جدوں نا اپنا سامان رکھ دے تے احرام بنیا ہوندا اے نا مسجد حرام وچ جاندا ہے مسجد حرام وچ جاندا ہے آمنہ دے لال نے فرمایا صحیح البخاری شریف دی روایت نا میرے آقا فرماندے نے جن نے مسجد حرام دے اندر ایک نماز ادا کر لئی میرا اللہ لاکھ نمازاں دا ثواب دے گا
لکھ نمازاں دا ثواب دے گا. اے کی اے بیت اللہ نا. آئیے ذرا قرآن سنیے. الہ العالمین نے اعلان فرمایا ان اولا بیت وضع للناس للذی بے بکت مبارکوں بے بکت مبارکوں وخدا للعالمین. اللہ فرماندے نے او میرا گھر جڑا ہے نا او بیت اللہ او جڑا میرا گھر ہے نا او میں دنیا واسطے نا انہوں ہدایت دا مرکز بنایا ہے, ہدایت دا محور بنایا ہے نا. اللہ فرماندے نے او لوگوں میں کہنا الہ العالمین نے اعلان فرمایا الحمدللہ رب العالمین. اللہ فرماندے نے میں جہانا دا ربا تے بیت اللہ جڑا خدل للعالمین نا. اے میرے پروردگار تے تیرا محبوب کی ہویا. اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ جہانہ دا رب تے بیت اللہ اے جہانہ واسطے رب نے ہدایت دا مرکز بنایا ہے. تے میرا محبوب جڑائے نا او دنیا واسطے رب نے رحمت. شیر نہ سناوا تو ہے آجی صاحب ویہ لے آجی سنا دیں. بے اللہ فرماندے نے میں کون رب بولو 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 ذرا. تے میرا گھر بیت اللہ ہدل تے میرا محبوب رحمت للعالمین. تے پھر میں اسے واسطے کیا کرنا وا مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گیا. لنگ دیا ضرب لگا دیا موضوع تے میرا یہ نہیں. لنگ دیا گل آ گئی ہے نا جی میں بیت اللہ دے شیر سنائے مدینے دے شیر سنائے تے پھر میرا دل کردہ اے جدی وجہ نال بیت اللہ رب نے سجایا ہے مدینہ سجایا ہے انہوں رحمت للعالمین کہن دینے نا. اونا دے بارے بھی گل کرانا. ہاں تیری اج دی کانفرنس دا عنوان میں سیرت النبی نا. مینوں اے پیارے مولانا عمر خطاب صاحب نے اشارہ بھی کیتا کہ وچ گل کرنی ہے. آئیے ذرا سنیے. مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں. سارے سبحان اللہ کہو اچھی سبحان اللہ. سواب دی نیت نال بولو مینوں داد دین دی نیت نال نہیں سواب دی نیت نال. مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں. علماء کرام بولو تسی اینا دے انجنوں تے تواڈے ڈبے نے سارے بولو اتھوں لگ کے سارے سبحان اللہ کہو سارے سبحان اللہ پوری کرو. آؤ جڑے انج کیتے ہیں مینوں باہر نظر آ رہے ہیں انج کراں تے لائٹ لگ دیئے باہر لیاں دا پتہ نہیں لگدا. تسی بھی سبحان اللہ کہو اللہ اللہ اللہ. مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں. کملی والا آیا کملی والا آیا کملی والا آیا تے بہارا مل گئیاں. مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں. کملی والا آیا کملی والا آیا کملی والا آیا تے بہارا مل گئیاں. آؤ اج ذکری حبیب کریے. مکے مدینے والی اچھی سرکار دا نام آیا ہے محمد صلی اللہ ہو. سارے پڑھو صلی اللہ ہو.
مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں آؤ اج ذکری حبیب کریے آؤ اج ذکری حبیب کریے آؤ اج ذکری حبیب کریے سارے سبحان اللہ کہو پانی مولوی دا احساس کیتا ہے وہ شالا مدینے جا کے مر جاؤ پانی پین لگے یا پیان لگے ہو نعرہ تکبیر شان مکہ دے مدینہ شان مکہ مدینہ تاجدار ختم نبوت نعرہ تکبیر ماشاءاللہ جا پہنے آج ساری رات اتھے انشاءاللہ عثمانی صاحب کا بیان ہونا ساری یاد ہو دی اور انہیں پچھے بچے آ جانا سبحان اللہ کہو ماشاءاللہ جمیں جمیں تو انہیں سبحان اللہ میں اخوانا نا خدا دی قسم جنت وچ بوٹے لگ رہے نے ایویں نہیں میں اخواندہ جنت وچ بوٹے لگ رہے نے مولویے کاریے حاجیے پیرے کوئی بڑا ہے چھوٹا جمیں جمیں سبحان اللہ دے جنت وچ بوٹے لگ رہے نے میں نہ تسی سارے جنت وچ جاؤ اوتھے بوٹے نہیں اوتھے تواڈے باغ نظر آؤن مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے کملی والا آیا تے چودھری صاحب توجہ فرمانا مکے غم خوشیاں ہزارہ نہ میں تو انہوں سون دینا ہے نہ آپ سونا ہے تو انہوں جگا کے رکھنا ہے انشاءاللہ مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں آؤ اج ذکری حبیب کریے ہاں پھر میرے کو ریا نہیں جاندہ اللہ مولانا عبدالمجید بٹو صاحب دے درجات بلند فرمائے وہ ساڑھا سینہ کھلا ہے یار وہ آندے ہوندے سنو میرے ستے سامعینو بولو سارے بولو مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں آؤ اج ذکری حبیب کریے آؤ اج ذکری حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے اپنا بلندی تے نصیب کریے اپنا بلندی تے نصیب کریے مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے بہارا مل گئیاں آقا تے درود تے سلام پڑھیے آقا تے درود تے سلام پڑھیے آقا تے درود تے سلام پڑھیے اے کوئی وظیفہ صبح شام کریے آقا تے درود تے سلام پڑھیے اے کوئی وظیفہ صبح شام کریے اے کوئی وظیفہ صبح شام کریے پڑھے درود تے بلاواں ٹل گیا پڑھے درود تے بلاواں ٹل گیا کملی والا آیا کملی والا آیا تے کملی والا آیا تے بہارا مل گیا الہ العالمین نے اعلان فرمایا ان اول بیت وضع للناس للذی بے بکتا مبارکا وخدا للعالمین
ایک ہی بیت اللہ بندہ انج کر کے حرام بند کے نا تے مسجد حرام وچ جاندا ہے مسجد حرام تو تھوڑا جہا اگے جاندا ہے تے بیت اللہ دے چفیرے بیت اللہ دے دوالے لوگ چکر لگا رہنے نا لوگ چکر لگا رہنے نا سونے ربا او دن جلدی لیا اسی بھی پہ تیرے بیت اللہ دے چکر لگائیے انجے کر کے بیت اللہ توجہ ترا تصورات دی دنیا وچانا اے بیت اللہ اللہ سانو لے جائے تے بیت اللہ دا طواف شروع ہون لگا بیت اللہ دا طواف جدو بندہ شروع کردہ کتھوں کردہ حجر اسود تو کردہ حجر اسود تو کردائے نا ایک ہی حجر اسود تیرے محبوب فرماندے نے اے اللہ دی جنت وچوں آیا ہویا سبحان اللہ اے پتھر جنت وچوں آیا ہے نا سوید رنگ دا پتھر آیا تے ہنوں کالا ہو گیا ہے انہیں گناہ چوسے نے گناہ گاران دے جنہ بوسے لے لینا حضرت عمر کہو رضی اللہ تعالی عمر میں تیری بہادری نو سلام کرا ایک دن حضرت عمر نہ پتھر دے سامنے کھلو کے آندے نے گل سنو پتھر گل سن تو ہے پتھرے نہ تو نفع دے سکنا تے نہ تو نقصان دے سکنا کڈا کیتا ہے اللہ سانو انج دا کیتا بنان دی توفیق عطا پتھر شجر حجر نہ نفع دے سکتے نے نہ بولو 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 یار حجر اسود دے سامنے جناب عمر بن خطاب کھلوتے نینا رضی اللہ تعالی عنہ آندے نے او پتھر گل سن لے میں تینوں دینا وا اور تینوں چومنا وا لیکن میری گل سن لے تو نفع نہیں دے سکدا تو نقصان بھی نہیں دے سکدا میں تینوں چومنا کیا ہوا تینوں آمنا دا لال چوم گیا ہے تینوں آمنا دا لال چوم گیا ہے تاد میں تینوں چومنا وا تاد میں تینوں موشے دینا وا بندہ اینج کر کے نا حجر اسود تو اینج اگے نکل دائے نا حجر اسود تو بندہ اگے نکل دائے نا تھوڑا جہا نال بندہ جان دائے نا تے اے کیے انہوں ملتظم کہندے نے حاجی صاحب ذرا توجہ فرماؤ تسی ان تیاریاں کر رہے ہو میں بھی انشاءاللہ ارادہ کیتا ہے اللہ دی رحمت نال عید کا ارادہ دسا کیے دعا فرما دے 28ویں 29ویں عید انشاءاللہ اتھے ویکھنی ہے انشاءاللہ اے ارادہ ہے اللہ سانو پہلا لے جائے پھر لے جائے رمضان میں لے جائے تے ایک ہی انہوں ملتظم کہندے نے بیت اللہ دا دروازہ انج کر کے لوگ چمٹے ہندے نے اتھے لوگ آہو زاریاں کر دے نا روندے نے اج کر کے اللہ دے کر دی دلیز پھڑ کے روندے ہندے نے اج کر کے چیخاں نکل دیاں ہندیاں نے کیسا منظر تے سما مندہ ایتھے رو کے آہو زاریاں کر کے مندہ اج کر کے اگے جاندہ ہے ایک کیڑی جگہ آ گئی ہے انہوں حتیم والی جگہ کہندے نے نا بندہ حتیم وچ بیٹھ دائے نا جدو بندہ حتیم وچ بیندہ توجہ جدو بندہ حتیم وچ بیندہ سبحان اللہ تے جے بندہ انج اوپر ویکھے تھلے بیت اللہ حتیم والی جگہ تے انج بندہ اوپر ویکھے تے اتے رحمت والا پرنالا ہے اتے رحمت والا پرنالا ہے تھلیوں بھی رحمتات اتوں بھی کھبیوں بھی رحمتاں سجیوں بھی رحمتاں رحمت دا پرنالا انج کر کے اتے وینا بندہ ایتھو اٹھ دائے نا اٹھ دیا رکن یمانی وال جاندہ ہے ایتھے بندہ اشارہ کر دائے نا نالے پڑھ دا جاندہ ہے ربنا
आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरा। बंदा पढ़दा जा रहा है ना, एक चक्कर लगाया, दो लगाए, तीन लगाए ना, ये 4 5 6 7 चक्कर लग गए ना, ते जदों बंदा फारग हुंदा ऐ बैतुल्ला ते ऐ मकामे इब्राहीम। सुभान अल्लाह। ऐ बैतुल्ला ते ऐ बोलो बोलो यार मकामे इब्राहीम। एक दिन ना हुजूर सुभान अल्लाह हुजूर अलैहि सलातो व सलाम नाल ने ते सहाबा भी नाल ने रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन ते हजरत उमर भी नाल ने ते मेरे आका ने अज तवाफ करके ना तवाफ कर रहे ने ते हजरत उमर आंदे ने हुजूर मेरा दिल करदा मकामी इब्राहीम ते नफल ही ना पढ़ लईए, मकामी इब्राहीम ते नफल ही ना पढ़ लईए ते मेरे परवरदिगार अल्लाह पाक ने जिब्रील के जरिए ये आर्डर घलिया सोनिया। उमर ने जमीन ते गल कीती है अरशा ते मैनू भी इहो ही गल पसंद है, पिछे मुड़ के आके मकामी इब्राहीम ते 2 नफल पढ़ो। तेरा उमरा नहीं होना, तेरा हज नहीं होना जब तक मकामे इब्राहीम ते 2 नफल ना पढ़ लवेगा। इधर जो बंदा मकामे इब्राहीम ते नफल पढ़दा इंज बंदा झाती पांदा है ना ते सफा ते मरवा 2 पहाड़ियां नजर आंदियां ने, एक सफा ते एक मरवा 2 पहाड़ियां नजर आंदियां ने ना, एक सफा ते एक मरवा। सुभान अल्लाह। ये मां हाजरा दी बेबसी है, ये मां हाजरा दी बेबसी है। और बैतुल्ला दा उमरा और बैतुल्ला विच है की है फीह आयातुम बय्यिनातुम मकाम इब्राहीम। उथे अल्लाह पाक ने निशानियां रखियां ने, किधरे हजरे अस्वद, किधरे हतीम, किधरे रुकने यमानी, किधरे मकामे इब्राहीम, किधरे सफा ते मरवा। ए मां हाजरा वांगू तेनू चक्रियां लगानियां पैण गया, कदी सफा ते कदी मरवा ते। सोने रब्बा दिल करदा चक्रियां लानो, ऐ सोने रब्बा ओ वेला जल्दी ले आना। असी मां हाजरा वांगू कदी सफा वाल दौड़िए, कदी मरवा वाल दौड़िए ना, चक्रियां लगाइए ना। सुभान अल्लाह सुभान अल्लाह। इलाहुल आलमीन ने ऐलान फरमाया इन्न सफा वल मरवता मिन शाइरिल्लाह। अल्लाह फरमांदे ने मां हाजरा दा दौड़ना मैं तुहाडे वास्ते ओ शायर बना दित्तियां ने ना। अल्लाह कब्र ठंडी करे बाबे शमशाम दी। बोलो बोलो यार। ते बाबा शमशाम ना जी तड़प के हैं तड़प के बोलते होंगे सन। ते फिर मैं रिहा नहीं जाता मेरे कोलों। अल्लाह हजरत यज़दानी शहीद दी भी कब्र ठंडी फरमा दे। बाबे शमशाम ने शेर लिख दिते ने, यज़दानी शहीद ने शेर पढ़ दिते ते पढ़न दा हक अदा कर दिता है ते मैं अपने ढंग च पढ़ने ने। बाबा फिर बोलिया शमशाम अल्लाह मुद्दत होइया सिकदियां नू जोगी साग बनानो जी करदा। अल्लाह मुद्दत होइया सिकदियां नू जोगी साग बनानो जी करदा। तेरे घर दे दवाले नस नस के साडा फेरिया पानो जी करदा। अल्लाह मुद्दत होइया सिकदियां नू, अल्लाह मुद्दत होइया सिकदियां नू। अल्लाह सारियां नू ले जाए, अल्लाह छेती ले जाए। अल्लाह तुहानू ना मक्के दी ज़ियारत छेती नसीब फरमा दे।
اللہ مدت ہوئی سکھ دیاں نو جوگی ساگ بنانو نو جی کردا تیرے گھر دے دوالے پھر کی میرا پھیریا پانو نو جی کردا اللہ تیرا گھر ویکھا تیرا در ویکھا اللہ تیرا گھر ویکھا تیرا در ویکھا ایک نعرہ مار چھڑ جا رہا نعرہ تکبیر میری بات بہت ہی کرنا میری بات بہت ہی نعرہ تکبیر تاجدار ختم نبوت شان مکہ مدینہ شان مکہ مدینہ مولانا سرفراز احمد ندوی صاحب نعرہ تکبیر خالد صاحب زندہ باد اوتھے جا کے انہوں نے بھول نہ جایا جی اللہ مدت ہوئی سکدیاں نو جوگی ساگ بنانو نو جی کردا تیرے گھر دے دوالے پھر کی ساڈا پھیریاں ساڈا پھیریاں ساڈا پھیریاں پانو نو جی کردا اللہ تیرا گھر ویکھا تیرا در ویکھا اللہ تیرا گھر ویکھا تیرا در ویکھا جتے ایک نماز دی لکھ بن دی اوتے عمرہ لگانو نو جی کردا جتے ایک نماز دی لکھ بن دی اوتے عمرہ لگانو نو جی کردا الہ العالمین نے اعلان فرمایا ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم جدو بندہ بیت اللہ دا طواف کر لیندہ ہے صفا تے مروہ کر لیندہ ہے پھر بندہ کدی منا وال جاندہ ہے کدی عرفات وال جاندہ ہے پھر بندہ کدی غار حرا وال جاندہ ہے پھر بندہ کدی احد دیا پہاڑاں تے چڑھ دائے جدو بندہ سارا کچھ دیکھ لیندہ ہے نا تے پھر دل وچوں ایک گل بھی نکل دیئے ربا اپنا کر تے دکھایا ہی مصطفیٰ دا کر بھی دکھانا سونے ربا ہے اپنا تے دکھایا ہی اے اپنا تے دکھایا ہی تے سونے ربا ہن مصطفیٰ دا بھی کر دکھا ہن آمنہ دے لال دا بھی کر دکھا ہن عبداللہ دے پتر دا بھی کر دکھا ہن خلیمہ دے بیٹے دا کر دکھا ہن شیمہ دے ویر دا کر دکھا اے جدو بندہ بیت اللہ ویکھ لیندہ رج رج کے زیارت کردہ پھر بندے دے دل وچ اے بڑی محبت ہوندی ہے بڑا پیار ہوندہ ہے میں مدینے جانا ہے میں کتے جانا ہے میں مدینے جانا ہے تے انجے کر کے بندہ مدینے دیا تیار مکے دی ہر شے آلہ مکے دی بولو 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 مکے دی ہر شے آلہ ہے خدا دی قسم مکے دی شیمہ دی گل کرنا ہے اور پوری دنیا تے جڑا مکے دا پانی ہے نا زمزم دا وہ دے پانی دا مقابلہ بھی نہیں ہو سکتا صرف زمزم دا ہے تے مکے دیاں شیمہ دی گل کرنا ہے تیرے پاکستان دیاں ایویں دیاں گڈیاں نہیں جڑی مکے تو مدینے جاندیاں نے جویں دیاں او گڈیاں نے وہ جے شہر بھی آلہ ہے پھر شیمہ بھی آلہ نے
जे मक्का लै उथों दियां शैवां भी आला ये अमन वाला शहर है ना ते मेरे महबूब ने ना सुभान अल्लाह मदीने वास्ते भी अमन दियां दुआवां कीतियां ने ना ये बैतुल्लाह की ये बोलो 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 ये की है बैतुल्लाह आ जरा मैं तेनू मदीने दियां भी गल्लां सुनावा क्यों मेरे दिल विच या बैतुल्लाह दा प्यार है मेरे दिल विच या मदीने दा प्यार है साडे कोल या कुरान है या सोने नबी दा फरमान है ना आ मैं तेनू जरा हुण मदीने दी भी सैर करवावा सुभान अल्लाह बंदा इंज करके ना सवारी ते सवार हुंदा सवारी ते बैठदा करदा जे हुण फिर हैं ते आओ ना किसी दिन गुजरां वाले ते इकट्ठी दोवें चलीए माशाअल्लाह एडा सौखा काम नहीं तुसीं गुजरां दे उतों टुर जाओगे ए रब दे फजल नाल जाना है आखो इंशाअल्लाह रब दे फजल नाल जाना है ते किथे जाना है ओ बोलो ओ राहे वेड वाले ओ बोलो किथे जाना है ओ बोलो यार किथे जाना है मदीने जाना है ते आख्या कर रब्बा तेरे शहर आना है तेरे शहर आना है आख्या कर अल्लाह तेरे शहर आना है मैं तेरे शहर आना है ते नाल नाल सोने नबी ते दरूद पढ़िया कर खुदा दी कसम दरूद दी कसरत कर ले अल्लाह तेनू मक्का भी दिखाएगा तेनू मदीना भी दिखाएगा कसरत नाल दरूद पढ़िया कर अल्लाह तेरे दुनिया दे गम आखरत दे गम मक्का भी दिखाएगा रब मदीना भी दिखाएगा बंदा इंज करके बह जांदा ते किधर सवारी टुर पई है सोने नबी दे शहर वाल टुर पई है ना सोने नबी दे शहर वाल टुर पई है ना सुभान अल्लाह ते इंज चलदे लंबा सफर तय करदे मदीना करीब आउंदा मदीना करीब आउंदा सुभान अल्लाह मदीना जदों ते बंदे दा दिल दसा की करदा जी साहब इत्थों ही मैं गड्डी तो मारा छाल है इन्नी मोहब्बत दिल विच ना भरी हुंदी है इत्थों ही छाल मारा ते इन्हें ते पता नहीं मैनू किधरों घुमा के ते मेरी रैश ते लाना है ते फिर बंदे दा दिल करदा इत्थों ही लवां इंज करके जदों मदीना करीब आउंदा सुभान अल्लाह मक्के दी फजा आओ रे मदीने दी फजा आओ रे मदीने बंदा चलदा ते ठंडियां ठंडियां हवावां आउंदियां ने ना सुभान अल्लाह ते बंदे दा दिल करदा मैं अपनी सवारी तो छाल मारा आ जड़ियां खजूरां उच्चियां नजर आ रहियां ने ना ऐ उच्चे मीनार नजर आ रहे ने ना बंदे दा दिल करदा मैं अज करके विचों ही हो जा सुभान अल्लाह जब मस्जिद नबवी के मीनार नजर आए जब मस्जिद नबवी के मीनार नजर आए अल्लाह की रहमत के आसार नजर आए जब मस्जिद नबवी के मीनार नजर आए अल्लाह की रहमत के आसार नजर आए दिल करदा बंदे दा मैं जावां सुभान अल्लाह दिल करदा मैं बंदे दा जावा ते इंज करके बंदा ए जनाबे वाला ए अपनी रैश ते अपना समान रखदा ते मस्जिद नबवी विच जांदा जिस मस्जिद नबवी नूं सोने ने आप बनाया है जिदी नींव विच सोने ने इट आप रखी है सहीह बुखारी शरीफ दी रवायत है ना हजूर फरमाते ने जिन्हें मस्जिद नबवी दे अंदर ना एक नमाज पढ़ी ते सहीह बुखारी शरीफ दे अंदर लिखे आए ना हजूर फरमाते ने ओनू 10,000 नमाजां दा अल्लाह सवाब अता फरमाणगे सुभान अल्लाह ओनू 10,000 नमाजां दा सवाब अता अल्लाह तुहानू मस्जिद नबवी विच चोखियां नमाज़ां पढ़न दी तौफीक अता फरमाए ते हुजूर ने मस्जिद बनाई है हुजूर फरमांदे ने मेरी मस्जिद वाल सवाब दी नीयत नाल सफर करना मेरी मस्जिद वाल आउणा अल्लाह पाक सवाब अता फरमांदे ने
مسجد نبوی آ گئی تے انج کر کے مسجد نبوی دے اندر نا سبحان اللہ بندہ پھر داخل ہوندا ہے نا بندہ داخل ہوندے نا دیکھدا کی ہے نبی بھی سونا ہے شہر بھی سونا ہے نبی بھی سونا ہے شہر بھی سونا ہے نبی بھی سونا ہے شہر بھی سونا ہے تے مسجد نبوی بھی سونی ہے میں آج تک 2 دفعہ گیا خدا دی قسمیں نہ مسجد حرام ورگی سونی مسجد آج تک ویکھیے تے نہ مسجد نبوی ورگی آج تک سونی مسجد ویکھیے کمال کر دیتی ہے سعودی عرب والوں نے کمال کر دیتی ہے بندہ اتنے جا کے کہہ نہیں سکتا اتوں دی چیز اتنے ہوندی اتنے ہوندی اتنے ہوندی ہر شے ہی سونی ہر شے ہی کیوں جدا شہر وہ بھی سونا جدا شہر وہ بھی سونا مدینہ المنورہ سبحان اللہ تے بندہ مسجد نبوی دے اندر نا انج کر کے داخل ہوندا ہے نا داخل ہوندیا جدو بندہ تھوڑا جہا اگے جاندا ہے نا تے پھر اوتھے آمنہ دے لال دا روزہ جاندا ہے نا اوتھے حضور دا روزہ آندا ہے نا جتھے میرے محبوب لیٹے نے نا سجے ابو بکر لیٹے آئے نا حضور دے پہلوان دے اندر کبے عمر لیٹے آئے نا بندہ جدوں انج کر کے حضور دا روزہ ویندا ہے نا اے دل پاپی بندہ نالے انسو گراندا ہے نالے چم چم روندا ہے نالے آقا تے درود پڑھدا ہے نا سونیا اے تیریاں مرضیاں اج میں تیرے روزے تے آیا وا حضور دے روزے ورگا کائنات وچ روزہ کوئی نہ حضور دے شہر مدینے ورگا کائنات وچ کوئی شہر کوئی نہ اے میرے آقا دا روزہ پاکے نہ سبحان اللہ جتھے 24 گھنٹے اللہ دیا رحمتاں آندیاں خود میرے محبوب فرماندے رائے بیڑ دے غیور مسلمانہ میرے آقا خود فرماندے میں جدو سفر تے جاندا تے سفر تو واپسی آندا میرے آقا فرماندے میں اپنی سواری نو تیز دوڑاندا جویں مدینہ نیڑے آندا اوویں تیز دوڑاندا جویں مدینہ نیڑے آندا اوویں سواری نو تیز دوڑاندا مکہ وی عظمتاں والا ہے نا مدینہ وی عظمتاں والا مکہ وی شہر مکہ وی شان والا مدینہ وی شان والا مکہ وی مقام والا مدینہ وی مقام والا مکے وچ مصطفیٰ پیدا ہوئے نے تے مدینے وچ آمنہ دے لال دی وفات نا میرے آقا مکے شہر وچ پیدا ہوئے نے نا تے مدینہ حضور دی رحلت والا شہر نا سبحان اللہ اے مکہ عظمتہ والا اے مدینہ عظمتہ والا اس واسطے پھر میں کیا کرنا اللہ وہ دن بھی چیتی آوے ہر مومن مکے جاوے اللہ وہ دن بھی چیتی آوے ہر مومن جدو میں دروازے تو اندر آ رہا نا جی ایک ساتھی اندر جڑے پچھلی دفعہ شعر سنائے نے او ضرور سنانے نے سن لو اللہ او دن بھی چھیتی آوی ہر مومن مکے جاوے ہر مومن مکے جاوے کتے زندگی مک نہ جاوے کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے اللہ او دن میں چھیتی آوے اللہ سارے انو مکے لے جا سارے انو مدینے لے جا اللہ تیرے خزانے پرے نے کدی میرے بس وچ ہوئے میں اڑ کے تیرے شہر آواں تیرے نبی دے روزے تے آواں سونے ربا ادھی رات تو ٹائم پر لنگے ہے اللہ مکہ دکھا مدینہ دکھا سونے ربا بزرگانو دکھا نوجوانانو دکھا اے میرے اللہ بچیانو دکھا ماوانو دکھا سونے ربا میریاں پہنا میریاں بیٹیاں چھوٹیاں بچیانو مکہ دکھا اللہ میں تے کیا کرنا جنہیں تیرا شہر مکہ ویکھے ہے تے تیرے نبی دا شہر ویکھے ہے او ویکھن تو بعد تڑپ رہے ہے تے جنہیں آج تک نہیں ویکھیا وہ ترس رہے ہیں جنہیں ویکھیا وہ تڑپ رہے ہیں جنہیں نہیں ویکھیا ترس رہے ہیں
اللہ تیرے گھر وچ پیاسے بیٹھے تیرے بیت اللہ دا دیدار کرن واسطے سونے ربا تیرے سونے نبی دا شہر ویکھن واسطے پیاسے اللہ تو 12 بجے تو بعد آسمان دنیا تے آنا ہے اللہ سارے دی دعا سن رہے ہیں اللہ قبول فرما لے سونے ربا مکہ دکھا دے مدینہ دکھا دے سونے ربا مکہ دکھا دے مدینہ دکھا دے دوان سبحان اللہ کہو میں گل کراں سونے ربا ایک واری مکہ دکھا دے دوبارہ ایک واری مکہ دکھا دے مدینہ دکھا دے پھر ربا پاویں جان کڈ لئی ایک دفعہ مکہ دکھا دے ایک دفعہ مدینہ دکھا دے اللہ او دن میں چیتی آوے ہر مومن مکے جاوے اللہ او دن میں چیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مکنا جاوے کدھر زندگی مکنا جاوے کدھر زندگی مکنا جاوے اللہ او دن بھی چھیتی آوے ہر مومن مکے جاوے ہر مومن مدینے جاوے کٹے قسمت والے او جینے کٹے قسمت والے او جینے جنہ ڈیرے او تیلائے کٹے قسمت والے او جینے جنہ ڈیرے ہوتے لائے جو سیاں ویکن چلیاں جو سیاں ویکن چلیاں بابا خالہ چل لے اللہ انہوں خیر نہ لے جا اللہ خیر نہ واپس لے آئی اللہ او دن بھی چھیتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مکنا جاوے ہر مومن مدینے جاوے ہر مومن مدینے جاوے مکے دیا سونیا گلیاں جتے سونے نبی لائیا تلیا مدینے دیا سونیا گلیاں جتے سونے نبی لائیا تلیا مکے دیا سونیا گلیاں جتے سونے نبی لائیا تلیا اللہ او دن بھی چھیتی آوے ہر مومن مکے جاوے جڑی سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پچاوے اگ پڑک دیے وچ سینے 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 کہندی جانا مکے مدینے اگ پڑک دیے وچ سینے کہندی جانا مکے مدینے اللہ غریب ضرور بنائے اللہ کوئی وسائل پیدا فرما دے اگ پڑک دیے وچ سینے کہندی جانا مکے مدینے اگ پڑک دیے وچ سینے کہندی جانا مکے مدینے کٹے قسمت والے ہو جینے کٹے قسمت والے ہو جینے جنہ ڈیرے ہوتے لائے کٹے قسمت والے ہو جینے جنہ ڈیرے ہوتے لائے الہ العالمین نے اعلان فرمایا اول بیت وزیا للناس للذی بے بکت مبارکا وخدا للعالمین مکہ بھی عظمتہ والا مدینہ بھی عظمتہ والا مکہ بھی شان والا مدینہ بھی شان والا مکہ بھی مقام والا مدینہ بھی مقام والا مکہ بھی آلہ مدینہ بھی آلہ سونے نبی دے دوویں شہر آلہ سونے نبی دے دوویں شہر آلہ سونے ربا آج جڑے تیرے گھر وچ آئے نے تیرے بندے تیریاں بندیاں اللہ سب نو مکہ اور مدینہ دی زیارت نصیب فرمائے آمین ثم آمین فقیرانہ آئے صدا کر چلے میاں خوش رہو
ہم وفا کر چلے، زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ حاجی صاحب دے حکم دی تمیل دے مطابق انشاءاللہ الرحمن حضرت عثمانی صاحب دے بیان تو بعد اگر قاری صاحب تشریف لے آئے انہاں دا بیان ہوئے گا، نہیں تے انشاءاللہ عثمانی صاحب دے بیان تو بعد اگر قاری صاحب آ گئے تو ٹھیک ہے، امید ہے انشاءاللہ پہنچن گے۔ تو اگر نہ آئے عثمانی صاحب دے بیان تو بعد انشاءاللہ میں پھر دعا کراواں گا، سارے ساتھی دعا منگ کے جانا ہے۔ اللہ پاک تہاڈا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر قبول و منظور فرمائے، آمین ثم آمین۔ میرے والد محترم فوت ہو چکے نے، انہاں واسطے دعا فرماؤ۔ میری والدہ صاحبہ فوت ہو چکی نے، انہاں واسطے دعا فرماؤ۔ میرے کل اولاد نہیں، نرینہ اولاد دی دعا فرماؤ۔ ڈیڑھ دا ٹائم ہو چکے ہیں، قبولیت دیا کڑیاں بالکل قریب نے۔ میں بڑے ادباً احتراماً گزارش کراں گا جو ساتھی باہر کرسیاں تے تشریف فرما نے وہ اندر آ جاؤ براہ مہربانی۔ یہ تہاڈی شفقت ہے، اللہ پاک تانوں جزائے خیر عطا فرمائے۔ گوڈے چھوڑو، ٹیکاں بھی چھوڑو، بڑی عاجزی نال بڑی انکساری نال اس مالک کولوں منگنا ہے کہ جڑا پوری دنیا دا بادشاہ ہے اور شہنشاہ ہے۔ اللہ پاک جتنے احباب سامعین اور سامعات مرد اور خواتین بزرگ ماوا بہنا بیٹیاں تشریف لے آئے نے، تمام دیا اللہ دعاواں قبول فرمان، دلی مرادہ اللہ قبول فرمان۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم ربنا وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا حی یا قیوم برحمتک نستغیث۔ یا حی یا قیوم برحمتک نستغیث۔ یا حی یا قیوم برحمتک نستغیث۔ حسبی اللہ نعم الوکیل نعم المولا ونعم النصیر۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔
اللہم ایاک نعبد و ایاک نستعین اللہم اہدنا الصراط المستقیم اللہم اشف مرضانا و مرضى المسلمین اللہم اشف مرضانا و مرضى المسلمین اللہم انصرنا من المجاہدین فی کل مکان اللہم انصرنا من المجاہدین فی کل مکان اللہم اغفر لنا جمیع المؤمنین والمؤمنات اللہم اغفر لنا جمیع المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہم انا نسألک جنت الفردوس اللہم انا نسألک جنت الفردوس اللہم انا نسألک جنت الفردوس یا رحمان یا رحیم اے میرے اللہ تیرے بندے تیریاں بندیاں تیرے در وچ آئے نے شہنشاہ سب دا آنا قبول فرما مولا کریم بزرگ نوجوان چھوٹے چھوٹے بچے ماواں بہنا بیٹیاں بچیاں اے میرے اللہ تیرے گھر وچ بیٹھے نے اللہ جڑی جڑی نیک تمنا لے کے بیٹھے نے اللہ تمام دیاں نیک تمنا پوریاں فرما شہنشاہ ساڑھے جیا گناہگار کوئی نہیں اللہ تیرے جیا بخشنہار کوئی نہیں اللہ ساڑھے جیا پاپی کوئی نہیں تیرے جیا معاف کرن والا کوئی نہیں اللہ ساڑھے جیا گناہگار کوئی نہیں اللہ تیرے جیا بخشنہار کوئی نہیں اے میرے اللہ تمام دے گناہاں تے رحمت دا قلم پھیر دے اللہ ظاہر وچ بھی غلطیاں ہویاں باطن وچ بھی غلطیاں ہویاں اے میرے اللہ تمام دے گناہاں تے رحمت دا قلم پھیر دے مولا کریم منگن دا ول کوئی نہ بن منگیا عطا فرما اے میرے اللہ منگن دا طریقہ کوئی نہیں منگن دی جاچ کوئی نہیں اے میرے اللہ بن منگیا عطا فرما مولا کریم تیرے بندے تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے معافی نو پسند کرنے والے معاف فرما دے اللہ تیرے بندے تیریاں بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے اللہ تم معاف کرنے والے اللہ تو معافی نو پسند کرنا ہے اللہ سانو معاف فرما اللہ سانو معاف فرما اللہ اسی اقرار کر رہے ہیں ساڑھے کولوں قدم قدم تے غلطیاں قدم قدم تے تیریاں نافرمانیاں قدم قدم تے شہنشاہ اسی بھولنے اللہ تو تے نہیں بھولدا اللہ سانو معاف فرما اے میرے اللہ معاف فرما دے اللہ معاف فرما دے شہنشاہ معاف فرما دے اے میرے اللہ تیرے در تو علاوہ در کوئی نہیں چوکھٹ تو علاوہ چوکھٹ کوئی نہیں اللہ تیرے در تو علاوہ در کوئی نہیں تیری چوکھٹ تو علاوہ چوکھٹ کوئی نہیں اے میرے اللہ معاف فرما دے اللہ غلطیاں معاف فرما مولا کریم بیمارانو صحت و تندرستی عطا فرما
اے میرے اللہ بیمار بندیاں نو صحت عطا فرما مولا کریم بے اولاداں نو نیک اور صالح اولاد عطا فرما اے میرے اللہ جنہاں نو پتر دتے نے اللہ بیٹیاں بھی عطا فرما اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے اللہ انہاں نو بیٹے بھی عطا فرما اے میرے اللہ جنہاں نو اجے تک کچھ نہیں دیتا اللہ تیاں پتر دین والا تو ہے اللہ تیرے کولی ڈپو نے اللہ انبیاء تیرے کولو مانگ دے رہے اے میرے اللہ جنہ کول بیٹے نہیں اللہ جنہ کول بیٹیاں نہیں اللہ اولاد نصیب فرما اے میرے اللہ ساڈیاں اولاداں نو نمازی بنا اے میرے اللہ ساڈیاں اولاداں نو نمازی بنا اے میرے اللہ ساڈیاں اولاداں نو حافظ قرآن بنا اے میرے اللہ ساڈیاں اولاداں نو دین دی سمجھ عطا فرما اے میرے اللہ سب نو دائی بنا دے اے میرے اللہ سب نو دائی بنا دے اے میرے اللہ سب نو دائی بنا دے اللہ سب نو دعوت دین والا بنا دے اللہ سب نو تیری توحید تے تیرے نبی دی رسالت دی دعوت دین والا بنا دے اے میرے اللہ اس گھر نو رہندی دنیا تک آباد فرما مولا کریم اس مسجد دے امام تے خطیب اللہ مدرس مولا کریم اللہ ندی جوانیاں اندر مزید اللہ خیر و برکت عطا فرما شہنشاہ علماء کرام نے بیان کیتا ہے سامعین نے سنے اللہ اپنے دربار اندر قبول فرما اے میرے اللہ چودھری نعیم صاحب دی عمر اندر برکت فرما اے میرے اللہ مجاہد اسلام خالد خان صاحب اللہ تیرے گھر آ رہے نے اللہ تیرے نبی دے روزے تے آ رہے نے اللہ انہاں دا سفر قبول فرما اے میرے اللہ سب نو اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما مولا کریم سب نو اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما اے میرے اللہ دل بڑا اداس ہے اللہ اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما اے میرے اللہ مدینہ المنورہ دی زیارت نصیب فرما شہنشاہ مدینہ المنورہ دی زیارت نصیب فرما اے میرے اللہ تیرے بندے داڑیاں سفید ہو گئیاں کمرہ جھک گئیاں اے میرے اللہ تو آپ آنا ہے میں سفیدی والوں بے کے شرم و حیا کرنا ہے اللہ شرم و حیاواں والے بندے بیٹھے نے اللہ انہاں دیاں لاجاں رکھ لے اے میرے اللہ شرم و حیاواں والے بندے بیٹھے نے اللہ انہاں دیاں لاجاں رکھ لے اللہ بیٹیاں والے تیاں والے اللہ تشریف فرمانے اے میرے اللہ سب دیاں بیٹیاں تیاں دیاں حفاظتہ فرما اے میرے اللہ سب دیاں بیٹیاں دی حفاظتہ فرما مولا کریم سب دے حال دے رحم فرما اے میرے اللہ جنہاں نے اج دے پروگرام دے اندر اج دی کانفرنس دے اندر دل میں در میں تعامل کیتا اللہ انہاں دے مال جان اندر خیر و برکت عطا فرما شہنشاہ انہاں دے مال اندر خیر و برکت عطا فرما اے میرے اللہ جن نوجواناں دے والدین زندہ نے اللہ ان نوجواناں نو والدین دا تابعدار بنا اے میرے اللہ ان نوجواناں نو والدین دا فرما بردار بنا مولا کریم جنہاں دے باپ ٹر گئے اللہ انہاں دے قبر نو جنت دے باغاں وچوں ایک باغ بنا اللہ جنہاں دیاں ماواں ٹر گئیاں اے میرے اللہ جنہاں دیاں ماواں ٹر گئیاں ٹھنڈیاں چھاواں ٹر گئیاں اللہ جنت دی کیاری بنا اللہ کائنات وچوں سارے پیار مل سکتے نے باپ والا پیار تے ماں والی محبت نہیں مل سکتی اللہ جنہ دے ماں پیو ٹر گئے نے اپنی جنت دا داخلہ نصیب فرما اے میرے اللہ لواحقین نو صبر جمیل اجر عظیم عطا فرما مولا کریم پوری دنیا تے اسلام دا غلبہ نصیب فرما مالکہ اسلام دا بول بالا فرما اے میرے اللہ اسلام دا پرچم بلند فرما اے میرے اللہ میرے ملک پاکستان دے چپے چپے دی حفاظت فرما
مولا کریم کو نیک حکمران عطا فرما، جناب عمر بن خطاب جیسا کو نیک حکمران عطا فرما۔ اے میرے اللہ ساڈے گناہاں والوں نہ ویکھی، اپنی رحمت والوں ویکھی۔ اللہ ساڈے گناہاں والوں نہیں ویکھنا، اپنی رحمت والوں ویکھنا ہے۔ اللہ ساڈے گناہاں تے رحمت دا قلم پھیر دے، اللہ ساڈے گناہاں تے رحمت دا قلم پھیر دے۔ مولا کریم زندگی دتی آ شان والی بنا دے، موت ایمان والی بنانا۔ اللہ زندگی شان والی بنا دے، موت ایمان والی بنانا۔ اللہ زندگی شان والی بنا دے، موت ایمان والی بنانا۔ اے میرے اللہ مرد دم زبان تے کلمہ جاری فرمانا، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد وآلہ وأصحابہ وأہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔